سانو ہر چیز ملدی ہے سرکار دی آل دا صدقہ سانو ہر چیز ملدی ہے سرکار دی آل دا صدقہ سبسکرائب کریں حافظ جمال ساؤنڈ چینل کو اور دبائیں بیل آئیکن کو تاکہ آپ کو ریگولر نوٹیفیکیشن حاصل ہو سکیں۔ ماشاءاللہ جی بارگاہ رسالت مآب صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم میں اپنی حاضری پیش کر دینا حافظ اطہر نقشبندی صاحب۔ حافظ اطہر اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ قبر وچ فرق پہ جانا اے خاصاں دا تے عاماں دا، قبر وچ فرق پہ جانا اے خاصاں دا تے عاماں دا، قبر وچ فرق پہ جانا اے خاصاں دا تے عاماں دا۔ کفن میلا نہیں ہونا، کفن میلا نہیں ہونا محمد دے غلام دا، قبر وچ فرق پہ جانا اے خاصاں دا تے عاماں دا، قبر وچ فرق پہ جانا اے خاصاں دا تے عاماں دا۔ کفن میلا نہیں ہونا، کفن میلا نہیں ہونا محمد دے غلام دا، قبر وچ فرق پہ جانا۔ انہیں بچنا جنوں ملنی سرکار دے نام دی نسبت، انہیں بچنا جنوں ملنی سرکار دے نام دی نسبت۔ بڑا پیڑا حشر ہونا، بڑا پیڑا حشر ہونا، حشر وچ بے لگاماں دا، قبر وچ فرق پہ جانا اے خاصاں دا تے عاماں دا، قبر وچ فرق پہ جانا اے خاصاں دا تے عاماں دا۔ کفن میلا نہیں ہونا، کفن میلا نہیں ہونا محمد دے غلاماں دا، قبر وچ فرق پہ جانا۔ سانو ہر چیز ملدی ہے سرکار دی آل دا صدقہ، سانو ہر چیز ملدی ہے سرکار دی آل دا صدقہ۔ وسیلہ دے کے جد منگیے، وسیلہ دے کے جد منگیے انہاں دے پاک ناماں دا، قبر وچ فرق پہ جانا اے خاصاں دا تے عاماں دا، قبر وچ فرق پہ جانا اے خاصاں دا